پئی اے، جالی توں بعد تھلے بیم پا کے نا تے ایہدے اتے دوبارہ۔ ایہہ مستری صاحب نیں جیہڑے نونار دے سب توں وڈے مشیرے نیں۔ ایہناں نہ کوئی ٹویا چھڈیا، نہ کوئی چھپڑ چھڈیا۔ تے جیہڑے تہاڈے تیار کرن والے نیں، اوہ وی کھان لنگر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں جی۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم سارے ویراں بھراواں نوں، سجناں ساتھیاں نوں۔ تے اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ تے دوستو، ولاگ سٹارٹ کرن توں پہلاں اک ریکویسٹ ہے کہ جیہڑے دوست ساڈے چینل تے اج نویں نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر لو، لائک کر لو، شیئر کر لو تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، آل نوٹیفکیشن تے ٹک کر لو، کیونکہ جدوں وی جناب ویڈیو چینل تے آئے تہاڈے تک پہنچے، ساڈی تہاڈی ملاقات ہوندی رہے، محبتاں ودھن گیاں۔ تے جس طرح کہ کل اسیں ویڈیو پائی سی کہ جناب اسیں میزائل جیہڑا نا اوہ اپنا پیلی دے وچ لوایا ہے، 100 فٹ میزائل یعنی کہ پایا اوہناں نے۔ تے ہن جناب اوہ سولر سسٹم اوہدے تے فٹ کرنا سی۔ ایہہ پچھے ویکھ رہے ہو تسیں، پلیٹاں آ گئی دیاں نیں۔ تے پلیٹاں دا نظام انج دا ہے کہ پچھے اوہ پلیٹاں ایس طرح ہی زمین تے لٹا چھڑی دیاں نیں، یعنی کہ انج ہی سیٹنگ کیتی ہے فی الحال کنک نوں پانی لاؤن واسطے، کیونکہ کنک نوں پانی دی اشد ضرورت سی ایس ٹائم۔ تے سٹینڈ بندیاں ٹائم لگ جانا سی، ایس واسطے اوہ تھلے ہی زمین تے ہی لٹا کے نا تے ایہناں دا کنکشن کر کے تے جناب میزائل جیہڑا نا اوہ سٹارٹ کر دتا ہے، چیک کیتا ہے، اوکے الحمدللہ۔ تے تہانوں وکھانے آں ہن۔ تے ایہہ تھلے یعنی کہ ایہناں دی سیٹنگ کر دتی ہے۔ میں کتے کم گیا دا ہاں، میرے آن توں پہلاں ہی مکینک نے جناب بلیڈاں لیا کے تے اوہناں نے کنکشن وغیرہ کر کے نا تے میزائل چلا چھڑیا۔ اوہ تہانوں پتہ ہے تے ویڈیو دے وچ وکھایا سی کہ میزائل ایہہ پان ڈئے دے نیں جی۔ تے اوہ میزائل تے اوہناں نے اوکے کر دتا سی، پیپ شیپ پا چھڑے ہن، بس رہ گیا سی سولر سسٹم پلیٹاں دا کنکشن کر کے تے بس چلانا سی، کرنٹ اگے لے کے جانا سی۔ تے ایہہ جناب ایہناں دا کنکشن کر کے نا پلیٹاں دا، تے ایہہ جناب تار جا رہی ہے۔ ایہہ تار یعنی کہ ایہہ تھوڑا 50 کو فٹ جناب دوری تے رکھیا دا ہے، کیونکہ اوتھے سایہ ہی، چھاں ہونی ہی، اوہ چھاں دی وجہ نال فیر پلیٹاں تے دھپ نہیں ہی آنی تے کرنٹ نہیں ہی دینا اوہناں نے۔ ایس واسطے ایتھے ذرا کھلا ماحول ہی، سائیڈاں تے چھاں چھوں نہیں ہیگی، اوہدی وجہ نال ایتھے جیہڑا نا پلیٹاں رکھ کے 50 فٹ دی دوری تے، تے اوتھوں جناب ایہہ تار پا کے نا تے ایہہ تار جا رہی ہے۔ ایہہ ویکھیا جی تار جا رہی، ایہہ تار جا رہی ہے جناب میزائل تک، بور تک، جتھے کہ ساڈا بور ہے۔ تے نال ہی جناب اوتھے کمرہ وی شروع کر دتا اج ہی، مستری مزدور لا دتے نیں۔ ایہہ جناب تار جا رہی ہے۔ ایہہ تار آ رہی ہے جناب، ایہہ اگے VFD ہوندی ہے، ایہہ کرنٹ بنا کے اگے دیندی ہے جناب میزائل نوں۔ فیر اوہدے چ جناب میں ویکھیا نمبر جیہڑے چلن ڈئے نیں، ایہہ ٹیمپریچر گھٹ ہے، ایہہ 33% تے اوہدی وجہ نال پانی گھٹ ہے، کیونکہ بدل ہویا دا اج تے کدی دھپ نکل جاندی ہے۔ ٹیمپریچر 50 تے ہوئے گا نا، تے فیر یعنی کہ ایتھے جیہڑے نمبر چل رہے نیں، 50 تے ہون گے تے پریشر دا فل تے ایہناں چ پانی آئے گا۔ لیکن ہن وی پانی آ رہیا، کدی تیز ہو جاندا پانی، کدی ہلکا ہو جاندا۔ ایہہ اگے جا رہیا میزائل دا۔ پہلاں کدوں لوکی مول لیندے ہوندے سی مانجے۔ ایہہ جی جناب پانی میزائل دا سولر سسٹم۔ ایہہ اگے پانی جناب جا رہیا، کنک نوں لا تا پانی ماشاءاللہ۔ تے ذرا بدل بدل ہے، کدی دھپ تیز ہو جاندی ہے، فیر پانی وی تیز ہو جاندا ہے۔ نال ہے جناب کوٹھا وی بنن ڈیا دا جی، ایتھے کمرہ پیلیاں چ۔ ایتھے جناب ککڑ کلائیاں چلن کرنگیاں۔ ڈیرا ہو گیا تیار ماشاءاللہ۔ دروازہ لایا تے اوہدے اتے بیم بنا کے سلیب ایتھے ای پا چھڈنی اے؟ ایہہ تھلے پا لینے آں، سک جائے گی تے اتے رکھ دیں۔ کل رکھنی اے؟ انشاءاللہ کل ای رکھاں گے جی۔ صحیح ہو گیا۔ تے جے اتے ای پے جے سلیب تے؟ اتے فیر ذرا کالب the time لگے گا، باہر جنگل چ لگے آں، ایتھے تے ساڈے کول کوئی سہولت نہیں موجود۔ ٹھیک اے۔ تے اسیں کہنے آں زمین تے رکھ لینے۔ صحیح اے جی، کیا بات۔ اوہ تھوڑی جیہی انج۔ ہاں، ایہی گل ہیگی اے کہ ہور کی ہونا ایتھے۔ سائز پورا ہو گیا جی۔ ٹھیک اے، چلو۔ دے وڈھ۔ پنڈ وریام۔ بن لادن دے بندے نیں۔ سر جی، ایہہ بن لادن دے بندے جے۔ سعودیہ توں منگائے نیں؟ ہاں جی، سعودیہ توں، بن لادن کمپنی جی۔ نہیں نہیں، ماشاءاللہ جی، کوئی شک نہیں۔ تے تجربے کار، ایکسپیرینس وی بڑا جناب۔ آ ویکھ لو، پوری احتیاط نال کہی واہن ڈئے نیں، ہیں؟ پوری احتیاط نال جی۔ پانی پانا۔ لو جی، ایہہ پانی آ گیا جے تے ہن پانی استعمال کرنا ایہدے وچ تساں درمیانہ۔ ٹھیک اے۔ سٹو جی پانی۔ زیادہ نہیں پانا پانی۔ زیادہ نہیں پانا۔ دسو کنا۔ اوئے اگے ای گلا اے، اگے ای گلا اے۔ رلائی جاؤ جی نال نال۔ ایہہ اک پاسے نوں چلا گیا جی۔ تھلے ای سلیب پا دینی اے جی۔ ہاں جی، ہاں جی، چلایا۔ کہی نال ای پائی جانا وچ۔ ایہہ سر جی، کی دسیے تہانوں ہن۔ ایس بندے نے بن لادن کمپنی دے، ایہہ کم ای انج دا کردے سی۔ اچھا جی۔ لو بھا جی، اگے آؤ۔ تھوڑا پانی پا کے رلا لو وچ فیر۔ پاواں پانی؟ ہاں، پا۔ ٹھہر تے رہن دے، بس کرو۔ ہن بجری منگوا لو، تھوڑی جیہی بجری۔ اچھا، جیہڑا اتے مال پانا، اوہ زیادہ بجری استعمال کرنی اے؟ زیادہ بجری استعمال ہو جائے گی۔ اچھا۔ سویرے چکنا تازہ اے نا۔ سویرے چکی جائے گی؟ صبح چکی جائے گی جی۔ 8 گھنٹے بعد چکا دیاں گے اسیں ایہنوں۔ اچھا جی۔ ایہہ چ ایسا کیمیکل پا رہے آں جیہڑا پاکستان نے ایجاد کیتا۔ ٹھیک۔ ہاں جی، اب کوئی ہور ملک نہیں کر سکدا سوائے پاکستان دے۔ ٹھیک ہو گیا جی۔ پاکستان the atom ہی ساری دنیا نوں ودھ اے۔ تے ڈیرا تیار ہو رہیا۔ بھائی عابد جیہڑے نیں انجینئر تے ٹھیکیدار نیں ساڈے، ایہہ جناب ایہہ ڈیرے تے کمرہ تیار کروا رہے نیں، ہیں۔ سولر سسٹم چل گیا ماشاءاللہ، تے کمرہ وی تیار ہو رہیا جی۔ ایہہ کل ہو جائے گا تیار بھا جی؟ انشاءاللہ جی، انشاءاللہ۔ کیا بات۔ چھت پا دینا جی۔ انشاءاللہ جی۔ چھت کاہدا پانا جی بھائی عابد؟ سر جی، آہ ویکھو، تہاڈے کول درخت نیں تازہ۔ ٹھیک۔ چھوٹے چھوٹے پودے لگے۔ نہیں، اوہ تے لگے دے نیں، لیکن ایہہ آ کہ اونج اسیں ٹیئر پانا ہن اتے۔ ہاں جی، ٹیئر استعمال کرنا جی، 752 فل وغیرہ لگے۔ صحیح ہو گیا۔ ریٹ جیہڑا نا۔ میں ایتھے گیا ویکھنا۔ اوہ پانی اتروں۔ ایہہ تھوڑا جیہا، خیر جی، خیر جی۔ ٹپ گئی اے بن۔ آ جاؤ ہن تہانوں وزٹ کروائیے۔ جتھے پانی۔ ہاں، جتھے آ پانی، آ جاؤ۔ لو جی، مستری صاحب لگے نیں دسن کتھے سلیب پانی اے، اسیں تے کمرہ تیار۔ کس طرح بنیاد رکھی اے ایتھے، دسو پہلے۔ سر جی، بنیاد۔ ایہہ جیہڑی بنیاد رکھی اے، ایتھے سارے کونیاں تے 4-4 فٹ مربعے دی جالی پئی اے۔ 4 فٹ۔ ہاں، جالی پئی اے۔ جالی توں بعد تھلے بیم پا کے نا تے ایہدے اتے دوبارہ بیم پیا۔ ٹھیک اے۔ مضبوطی تاں دسنی اے نا۔ سر جی، بیم پے کے سارے کونیاں تے بیم پیا ٹوٹل۔ تے ایہہ ایس دروازے دے اتے پانی اے؟ ایہہ دروازہ جیہڑا اے نا، تے اوہدے تے اوہ سلیب پینی اے جیہڑی بنا کے آئے آں۔ ٹھیک ہو گیا۔ تے ایہہ مستری صاحب آئے نیں جندران شریف توں۔ ہاں جی۔ تعارف کراؤ نا ایہناں دا۔ تے ایہناں دا تعارف کراؤن دی ضرورت ای نہیں۔ تے سر جی، جدوں سکھیا کہ جدی پشتی کم۔ ایہہ جدی پشتی کردے نیں جی، دادے تے پڑدادے توں۔ اچھا جی، وراثت چ ملیا۔ ایدھر ایہہ مستری صاحب نیں جیہڑے نونار دے سب توں وڈے مشیرے نیں۔ ایہناں نہ کوئی ٹویا چھڈیا، نہ کوئی چھپڑ چھڈیا۔ جتھوں مچھی نہیں پھڑی۔ جتھوں مچھی نہیں پھڑی۔ ماشاءاللہ جی۔ ٹھیک ہو گیا۔ اگے۔ سر جی، ایہہ ویکھو۔ نہیں، کل کمرہ تیار ہو جائے گا؟ ہاں جی۔ اچھا جی۔ کل انشاءاللہ تعالیٰ جی کمرے تے چھت پا دیاں گے۔ ماشاءاللہ جی، تے ایہہ اگے پانی ویکھو جی جناب، سولر تے پانی نکلیا ماشاءاللہ، الحمدللہ۔ ایہہ جی وڈے بھائی وانگوں چشمے لگے نیں ایتھے وی، ہن آپے ای پانی نکلدا جے پیا، نظام قدرت اے۔ نہیں نہیں، سولر پلیٹاں لگی دیاں نیں۔ اوہ جیہڑا تہاڈے سامنے جناب بندیاں نے 100 فٹ میزائل پایا سی۔ ہاں جی۔ تے جناب اج جیہڑا نا اوہ پانی نکل آیا، کیونکہ پلیٹاں لیا کے لا چھڑیاں نیں۔ تے الحمدللہ دھپ ویکھو، اجے پوری دھپ نہیں لگی، دھپ انج ای اے ٹھنڈی مٹھی۔ ہاں، ٹھنڈی ٹھنڈی اے، ٹھنڈی ٹھنڈی۔ پانی فیر وی نکلدا پیا، پانی فیر وی نکلدا۔ پوری دھپ جدوں لگنی اے، پانی دا پریشر ای بڑا ہونا اے۔ نہ نہ، کیا بات اے، کیا بات، کیا بات۔ جدن ڈیرا ہو جائے گا نا تیار، واہ، ماشاءاللہ۔ بھا جی تہانوں دینی اے دعوت، اودن ایتھے پارٹی کراں گے۔ ٹھیک ہو گیا۔ کڑاہی چلے گی ایتھے۔ ہاں جی، ہاں جی، کڑاہی وی ایتھے ای چلھا، ایتھے ای کڑاہی۔ بالکل۔ ٹھیک اے؟ بالکل۔ دیسی مرغے دی۔ بالکل۔ تے ختم واسطے اوہ علامہ صاحب بیٹھے نیں۔ مارو جی اودھر کیمرہ۔ اودھر، اوہ ایتھے ختم جیہڑا نا اوہ پڑھن دے۔ ایہہ علامہ صاحب نے ختم دینا۔ ہاں جی۔ تے فیر ہوئے گی دعوت، یار سجن آن گے ایتھے۔ ہاں جی، ہاں جی۔ دیسی مرغ کڑاہی کھاواں گے۔ بالکل، بالکل۔ انشاءاللہ۔ انشاءاللہ جی، انشاءاللہ۔ ٹھیک ہو گیا۔ روزے شروع ہو جانے نیں نا اگوں۔ ارے روزے افطاری دے ٹائم آواں گے نا۔ افطاری دے ٹائم، افطاری ایتھے ای ہوئے گی۔ ایتھے ای ہوئے گی۔ صحیح ہو گیا۔ تیار کر کے۔ ایہہ مانجا، بھائی عابد کتھے مارنا اے؟ ایہہ سر جی، ایہہ پچھے دیواراں نوں جیہڑا نا، نہیں، ذرا بندیاں نوں صفائی واسطے نا۔ صفائی واسطے۔ تیار ہویا۔ تے ویکھ لو، ایہہ کاہی دا تیار کیتا اے۔ ایہہ کاہی ویکھو، ایدھر لاگے کاہی بہت اے۔ پیلیاں چ جناب، جنگلاں چ، ہیں؟ جنگلاں چ منگل ہوئے نیں، ڈیرے لگے نیں۔ تھوڑا جیہا ایدھر جائیے نا تے پراں انڈیا دی بارڈر اے۔ نہیں، انڈیا تے واقعی ایس سائیڈ تے اے، ایہدے چ شک کوئی نہیں جے۔ تھوڑا جیہا ایدھر جائیے نا تے ایدھر نا ساڈے پاکستانی شیر، ببر شیر پھردے نیں۔ ہاں جی، صحیح گل اے۔ چلو مارو مانجا فیر، کتھے مارنا؟ بلاک کرو، بلاک کرو۔ بلاک ای اے۔ بس، بس۔ جی، السلام علیکم بھا جی۔ وعلیکم السلام، کی نہیں؟ آؤ سرکار، ایہہ لنگر شریف جاری اے۔ ہاں جی، ہاں جی، الحمدللہ۔ تے تسی جناب آؤ، تسی وی کھاؤ۔ ٹھیک اے۔ تے جیہڑے تہاڈے تیار کرن والے نیں، اوہ وی کھان لنگر۔ ہاں، بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں جی۔ مزیدار اے کم۔ ماشاءاللہ جی، کیا بات۔ باہر فیر روٹی دا سواد وی اپنا ای اے۔ ہاں جی۔ ہاں جی۔ پیلی چ۔ آہو، گھر دے جی نہیں نا کول ہوندے۔ صحیح اے، روکن ٹوکن والا کوئی نہیں۔ ہاں جی۔ اوئے آ جا یار توں وی، او محنتی، بس کر۔ آؤ بابو۔ ماشاءاللہ جی، بھائی عابد لنگر۔ کھا بھا، کھا۔ لو۔ ٹھیک اے، کوئی نہیں۔ اودھر کم دسو جی، کنا کو کیتا اے اپنا کوٹھے دا؟ ون توں کرے گا نا، ٹو ہو جائے گا، زوم ہو جائے گا۔ بھائی، ٹو توں وی گانہہ ٹر جاندا۔ ایہہ جی کم ہو رہیا، اج مستریاں نے ایہہ کم کیتا جے، کل ہو جائے گا مکمل کوٹھا۔ کیوں جی بھائی عابد؟ ہاں جی، ہاں جی۔ ہیں؟ کل کر دیو گے مکمل؟ آہ مٹھے چول کھا کے فیر ویکھاں گے۔ تے مٹھے چولاں دے نال ای اج دی ویڈیو دا اینڈ۔ کل انشاءاللہ ملاں گے اک نویں ویڈیو دے نال۔ تے سانوں دیو فیر اجازت۔ اوکے جی، اللہ حافظ، السلام علیکم۔ ہاں جی۔ السلام علیکم۔